الحمدللہ اسی پہنچ گئے سبز منڈی، اتھوں لینے اسی اپنا سامان ماشاءاللہ نال۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے۔ لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ ماشاءاللہ جی، اج جمعہ ہیگا تے پہلا جمعہ ہیگا رمضان دا ماشاءاللہ نال۔ تے سارے پردیسی بھائیاں نوں، سارے پاکستانیاں نوں جمعہ جیہڑا نا بہت زیادہ مبارک ہووے۔ اج دوسرا دن ہیگا جناب، دوسرا روزہ ہیگا الحمدللہ نال، الحمدللہ نال۔ امید آ کہ ساڈے سمیت تہاڈے روزے وی جیہڑے ٹھیک ٹھاک تے ودھیا جیہڑا جا رہے ہون گے الحمدللہ نال۔ لیکن اوہدے نال نال مہنگائی دا وی طوفان آیا تے جناب اعلیٰ جیہڑا پردیس ممالک نیں نا، اوتھے ہر چیزاں سستیاں ہو گئیاں۔ آٹا، دالاں، سبزیاں تے پھل سپیشلی بڑے سستے ہو گئے نیں۔ تے ساڈے ایتھے کم عروج تے ہیگا۔ تے اج اسی وی منڈی شنڈی جانا ہیگا تے اوتھوں پھل شل لینا ہیگا، تہاڈے نال اوہ وی شیئر کراں گے کہ اج سانوں پھل کنا جیہڑا مہنگا لبھیا ہیگا، کنا سستا لبھیا ہیگا، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ لیکن اگے ودھن توں پہلے ساڈے اس یوٹیوب چینل ناصر امین ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کر لو۔ جناب، روزے دے وچ روٹین ساڈی ایہہ دیکھو رمضان دے حوالے نال انشاءاللہ، کیونکہ رمضان دے روزے آپاں گھر دے وچ ہی رکھنے۔ تے اس توں بعد انشاءاللہ ساڈا پروگرام ہیگا اک دفعہ لمبا ٹریول کرن دا۔ اک کچے دا علاقہ ہے راجن پور، جیہڑا کہ ڈسٹرکٹ رحیم یار خان دے وچ ہیگا۔ ایتھے دے لوکاں دا دساں گے، ایتھے دی ثقافت، ایتھے the culture, ایتھے دے لوک کچے دے علاقے دے کنا پڑھے لکھے ہے نیں، کنا نہیں ہے، کی وجہ کہ زیادہ ایہہ شروع توں ہی ایہناں دے بچے جیہڑے آ، اوہ ایہناں دے ہتھ وچ پسٹل ہوندا ہے، بندوقاں ہوندیاں نیں، تے فیر اوہ وڈے ہو کے چوریاں، ڈکیتیاں یا لوکاں نوں اغوا کردے نیں۔ اس توں علاوہ ایہناں کول ہور کوئی چیز نہیں ہوندی۔ تے اوہ وی سفر دی اک سٹوری، اک کہانی تہاڈے نال شیئر کراں گے۔ تے آوارہ گردوں کی دنیا میں ناصر امین ولاگ اور آوارہ ہو جائے گا اور پھر جو ہے آپ کے لیے اچھے اچھے ولاگ جو ہے وہ بنایا کرے گا انشاءاللہ۔ تے اسی چلدے آں منڈی دی طرف تے منڈی جانا ہے۔ اسی کہیا اک دفعہ تھوڑی فصل باڑی باہر آ، اوہنوں چیک کر لئیے۔ ایہہ دیکھو مکئی دی فصل ماشاءاللہ لائی ہیگی تے سوہنے رب دے حوالے ماشاءاللہ اگاؤ جیہڑا اچھا ہویا تے انشاءاللہ باقی فصل وی الحمدللہ جیہڑی گندم دی فصل آ، اوہ وی بہترین ہیگی آ تے انشاءاللہ اس دفعہ گندم اچھی ہوئے گی انشاءاللہ، انشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، خوبصورت کھیت، خوبصورت پنجاب تے الحمدللہ نال۔ تے آؤ فیر چلیے سبز منڈی دی طرف، اوتھوں کوئی سامان لینا ہے، سامان لین توں بعد انشاءاللہ پڑھنا ہیگا جمعہ تے ساڈے نال جڑے رہو۔ تو جی ہم جا رہے ہیں منڈی، سبز منڈی جا رہے ہیں اور اسی پہنچ گئے ہیں رستے دے وچ تے الحمدللہ عنقریب اسی منڈی پہنچ جانا ہے تے منڈیوں لینے آں سامان سمون۔ سامان لین توں بعد جیہڑا ہے انشاءاللہ جی اسی باقی کم کاج کرنے نیں۔ فیر اج ہیگا جمعہ تے اک دفعہ فیر ساریاں نوں جمعہ مبارک الحمدللہ نال۔ تے اسی پہنچ چلے آں سبز منڈی۔ الحمدللہ اسی پہنچ گئے سبز منڈی، اتھوں لینے اسی اپنا سامان ماشاءاللہ نال۔ تے اتھے یار جیہڑے زمینداراں دا مال آ نا، اوہ سستا، جیہڑے وڈے وڈے ایم پی ایم این اے دا مال آ، اوہ مہنگا ہیگا۔ تے اتھوں لینے ہیگے اسی سبز منڈی چوں فروٹ وغیرہ تے باقی سبزیاں وغیرہ انشاءاللہ۔ ایہہ دیکھو ماشاءاللہ، ماشاءاللہ، سٹرابیری وی آ گئی ہے سبز منڈی۔ جی اتھوں لینے اسی پیاز، ٹماٹر تے سبزیاں وغیرہ سارا کجھ جیہڑا نا اوہ لینے ہیگے آں تے فیر اوہدے بعد لین توں بعد فیر اگے جانے ہیگے آں۔ لو جناب، اسی سبز منڈی پھردے پئے آں تے اتھے فروٹ جیہڑا ہے مہنگا ہے تے سبزیاں سستیاں نیں۔ فروٹ ہر سیب 500 روپے کلو، کیلا 250 روپے کلو تے جیہڑا کنو آ اوہ 150 روپے کلو۔ واہ بھائی واہ، ایہہ رمضان دیاں آفراں نیں، ہر چیز جیہڑی ہے نا مہنگی ہو گئی ہے، ہر چیز مہنگی ہے۔ آلو جیہڑا زمینداراں دے مال ہے اوہ سستا ہے۔ دیکھو کنا آلو آیا پیا ہیگا، زمیندار وچارا ایتکی رل گیا۔ فروٹ مہنگا تے سبزی سستی۔ برے حالات نیں آلو والیاں دے۔ آلو بہت سستا، صرف 100 روپے دھڑی۔ ماشاءاللہ جی، الحمدللہ، پہلے جمعے کی رحمتیں، برکتیں، ماشاءاللہ بہت سارے جیہڑے نا لوک آئے ہوئے نیں جمعہ پڑھن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، دیکھو کنیاں زیادہ کاراں نیں، دوسری سائیڈ تے کنے زیادہ موٹر سائیکل تے بائیکس نیں۔ دیکھو ماشاءاللہ چاروں طرف الحمدللہ رحمتاں، برکتاں، ماشاءاللہ بہت وڈی مسجد ہیگی اے خانپور دا تبلیغی مرکز، الحمدللہ نال۔ واتقوا الله، فإن التقوى ملاك الحسنات، وعليكم بالسنة، فإن السنة تهدي إلى الاستطاعة، ومن أطاع ماشاءاللہ جی، لوگوں کا جم غفیر، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی، الحمدللہ، رمضان دا پہلا جمعہ پڑھ لیا۔ اللہ تعالیٰ اس رمضان دے صدقے جیہڑے لوک بے اولاد نیں، اوہناں نوں اولاد نرینہ جیسی دولت عطا فرماوے، تے جیہڑے بیمار نیں، اللہ تعالیٰ اوہناں نوں شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ آمین ثم آمین۔ لو جی، الحمدللہ نال رحمت اور برکتوں دا مہینہ، الحمدللہ نال جی۔ اج جمعے دی جیہڑی آ افطاری، اوہدے واسطے جیہڑا نا تیاری شروع ہو گئی الحمدللہ نال۔ اس ٹائم جیہڑے 5:30 ہو چکے نیں تے اج 6 وج کے 12-13 منٹ تے روزہ کھلنا ہیگا الحمدللہ نال۔ اوہدی جیہڑی ہے نا تیاری اسی الحمدللہ نال جیہڑی ہے نا اوہ کردے پئے ہیگے آں۔ ایہہ دیکھو، الحمدللہ، الحمدللہ، چاول واسطے جیہڑا نا سامان تیار ہو رہیا۔ ایدھر بچے جیہڑے نا سارا دن کارٹون کھیلدے نیں۔ لو جی، الحمدللہ نال اج دی تیاری جیہڑی ہے نا پورے زور و شور نال جاری ہیگی۔ الحمدللہ، الحمدللہ۔ تے ایتھے اس ٹائم نکلدے پئے نیں پکوڑے۔ ایہہ دیکھو جی، ماشاءاللہ، الحمدللہ۔ تے اللہ تعالیٰ تہاڈیاں سب دیاں نمازاں جیہڑیاں قبول و منظور فرماوے۔ یار، ساڈے لئی وی دعا کر لیا کرو۔ اللہ تہانوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ ایسے دعا اور امید دے نال کہ جتھے رہو، خوش رہو، آباد رہو۔ سانوں دیو اجازت فیر، تاکہ اسی روزہ وی کھولنا ہے۔ تے سانوں دیو اجازت، اللہ نگہبان۔